اینا کوٹ بہت جندرے بجے۔ سو جاؤ۔ بس ٹھیک ہو گیا۔ جاگو۔ بس ٹھیک ہو گیا۔ اوئے ہوئے۔ نہ ماری۔ ہائے۔ بس۔ ہن تاں رہ گیا پارے سکھ آکڑے نیں۔ پارے رہ گئے بس۔ او کدھر گئے او؟ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم و شکر نال اج دا ولاگ کرنے شروع۔ مینوں پوری امید ہے تساں ٹھیک ہو، اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے، اور ساڈی دعا کہ ساڈے ویکھنے جتھے رہنے خوش رہن۔ اسے دعا دے نال اج دا ولاگ کرنے شروع۔ اج دا ولاگ بڑا انٹرسٹ ہونا ہے، بڑا زیادہ ہی۔ رات دا ولاگ ہے۔ تقریباً 9 وج کے 10 منٹ ہو گئے نیں تے بڑا انٹرسٹ ولاگ ہونا جے پوری رات دا۔ او ٹھہرو، ہر ویلے گلاں۔ انسٹاگرام تے مینوں فالو کرو، انسٹاگرام میں اتھے آوندا پیا، جلدی کرو۔ تہاڈے نال ولاگ شیئر کراں دے۔ مطلب 9 the time ہو رہیا تے ٹوپی پا لئی اے، سویٹر پائے، مفلر لے لے، چادر پچھے پئی اے، اک ہور جیکٹ پانی اتے۔ او جیکٹ پا کے، مطلب پاکستان وچ تقریباً میرے خیال نال سارے کتے پہرا لگے ہے، پہرا پنڈاں دا ہوندا ہے، راتی پہرا دئی دا ہے۔ تے ساڈے پنڈ وی واہوا دن ہو گئے نیں لگے ہے، لیکن جیہڑی ساڈی واری ہے او اج آئی رات نوں۔ میں تے چاچے نے دینا راتی پہرا، پوری رات انجوائے کرنی، اگ شگ بالنی ہے تے پھیرا ٹورا مارنا ہے۔ تے تسی وی نال، تہانوں وی نال لے کے چلاں دے تاکہ تسی وی انجوائے کر سکو پوری رات دا ولاگ۔ تے بڑا انٹرسٹ ہونا والا ہے۔ تسی ویڈیو پوری دیکھنی ہے، سکپ نہیں کرنی۔ ایہہ گرم گرم چاہ اک وار پی لئیے۔ ولاگ مس نہیں کرنا۔ تے let's go. اچھا، اسی ریڈی ہو گئے ہن پہرے واسطے تے چلنے آں اڈے ول۔ تہانوں وی نال کھڑنے آں۔ اڈے تے اسی آ گئے آں تے ایہہ پچھے فروٹ دی دکان ہے، اتھے کٹھے ہونا کرنا ہے، اگ شگ بالنی کرنی تے تہانوں ویڈیو تسی پوری ویکھنی ہے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ اچھا، اسی پہلا پھیرا مارن آ گئے آں۔ 10 ہو گئے نیں، 10 وج کے 5 منٹ ہو گئے نیں تے پہلا پھیرا اسی مارن والے آں، جانے پئے اسی۔ ایہہ فون دی مدد نال اسی ویڈیو بنان لگے آں۔ ایہہ اک نال اضافی فون آندے آ صرف لائٹ واسطے، تہاڈے واسطے، ولاگ بنان واسطے۔ تے اینوں اتھے لائک کر چھڈو، سبسکرائب کر چھڈو اگر تسی سبسکرائب نہیں کیتے آ۔ تے اگر تہانوں ویڈیو اچھی لگدی ہے، اینوں چینل نوں اپنی فیملی نال، دوستاں نال شیئر کرو تے اگاں پوری ویڈیو ویکھو۔ اسی جان لگے آں۔ ارے 10 ٹائم ہے، گڈیاں ارے جاندیاں نیں پیاں۔ تے ساڈا اڈے تے گھر ہے، اس واسطے ساڈا تقریباً اڈے تے ہی بن جاندا، لوک وچ نہیں تقریباً۔ تے سٹی وی آندی ہے، او مار کے تہانوں دساں دے۔ تے گنڈاسا وی ہے ساڈے کول، گنڈاسا چیک کرائیے ادھر۔ ایہہ گنڈاسا ساڈے کول۔ دھند وی پینی شروع ہو گئی ہے۔ سامنے جیہڑیاں لائٹاں ویکھ رہے ہو، ایہہ پٹرول پمپ ہے۔ تے دھند پینی شروع ہو گئی ہے۔ دیکھو ہن کی ہوندا ہے۔ ہاں۔ ایہہ پٹرول پمپ ہے تے ٹائم ویکھ لو، 10 وج کے 8 منٹ ہوئے نیں۔ ایہہ اس توں نا اگے مطلب اسی واپس ہو رہے آں، ساڈا اتھے کم ختم ہون لگا۔ نہ ماری۔ ہائے۔ بس، بس ہن۔ ایہدی کوٹھی ہے نی او۔ آہو۔ تے ناں کی اے؟ جاگو، جاگو، جاگو۔ ہاں، تے ناں کی یار، منشا ہے۔ اچھا۔ اوہدی کوٹھی ہے۔ ایہہ نمبر۔ ہن اسی اپنے مکاناں دے بیک روڈ تے، جیہڑا بیک روڈ ہے نا، ادھر آ گئے آں۔ تے اسی تقریباً 10 منٹاں وچ اسی نا پھیرا مار کے آ گئے آں۔ جا۔ آواز گونج کے آؤندی راہ تے نا، تے آواز سیڑھی دی کیہرے تے کیہرے جاندی اے۔ مطلب جیہڑا بندہ جاگدا نا پیا، اوہدے کناں تے پیندی لازمی اے۔ اسی پھیرا شیرا مار کے اپنے اڈے تے پہنچ آئے آں۔ ایتھے ہن تقریباً ادھا گھنٹہ بہنا اے تے فیر چلاں گے 1-2 وجے نال نا۔ اوہو، یہ تکلف۔ جو تینوں کوئی شے کیتی یا کوئی چنگی ماڑی ہے تے میں جوابدار ہاں، تہانوں کوئی ٹینشن نہیں۔ تسی اڈے تے آؤ، سامنے رکشہ کھڑیا سجے۔ قسم میرا سوہنا دھیان رکھیں یار۔ قسم لاکھ شکر تہاڈے۔ قسم۔ او نہیں رکھو۔ ساڈے رکشے۔ ہن اگ بالنے آں، اگ بال کے سیک کے فیر چلنے پھیرا مارن۔ سارے گرے، انہاں پتہ نہیں کی کاروائیاں پانیاں نیں۔ بندے انہاں نسائے نیں، اساں تے نہیں۔ ٹائم ہو گیا تقریباً 11 دا۔ 12 بہت زیادہ ہوندا جی۔ ایہہ گلا جے۔ پکھا لا یار۔ اے سی نہ لاوے ایہدے وچ۔ دستی گیا۔ ہیں؟ کہاڑی ایسے منجی نال دھری آئی سو۔ جاگو! لگ گیا پتہ۔ ایہنوں آواز کہندے نیں۔ جی۔ ایہنوں آواز کہندے نیں۔ ایہہ کجھ نہیں آواز۔ ایہہ میں صحیح آواز نہیں لائی۔ ایہہ جے نقلی جیہی بات اے۔ ہن دب کے آ پسائیں رکھو۔ ہن شاپر وگا۔ جاگو! ہن بجاؤ گا۔ اینا کوٹ بہت جندرے بجے۔ سو جاؤ! بس ٹھیک ہو گیا۔ ہاں۔ اچھا، دوجا اسی پھیرا مارن آئے موٹر سائیکل تے۔ ہن تقریباً 11:45 the time ہو گیا۔ ایہہ موٹر سائیکل پھیرا اسی مارن آئے آں۔ اچھا، ہن 11:45 the time ہویا، تقریباً 12 ہو گئے نیں تے اسی گھر واپس آئے آں۔ ایتھوں چاہ پی کے فیر واپس اڈے تے، تے فیر تقریباً 1، 1:15 پھیرا مار جانا تے ہن موٹر سائیکل جانا کرنے، پیدل ڈھیر واہ واہ کم بن جاندا اے۔ تے موٹر سائیکل تے تھوڑی جیہی سپیڈ تے 10-15 سپیڈاں تے، تے آرام نال اسی لگے چلدے آں۔ ہن چاہ پیال پی کے نا فیر چلدے آں۔ 8 سیکنڈ بہہ گیا اے تے ٹائم ہو گیا جی 1 وج کے 9 منٹ ہو گئے نیں۔ ہن اسی دوبارہ پھیرا مارن چلے آں۔ پھیرا مار کے فیر تقریباً 2:30 وجے جان دے۔ 1 وج کے 9 منٹ ہو گئے نیں، ویکھیا جی۔ ہن 2:30 وجے۔ اچھا، ٹائم ویکھیا جی، 1 وج کے 10 منٹ ہو گئے نیں تے اسی وی موٹر سائیکل تے چلے آں۔ ایہہ موٹر سائیکل اے ساڈا۔ ہن روڈ تے تقریباً کوئی بندہ نہیں اے، نھیرا ای نھیرا۔ مطلب اینا نھیرا وی نہیں اے۔ سامنے گڈی آ رہی اے، دیکھیا جے۔ اچھا، اسی موٹر سائیکل تقریباً ادھا گھنٹہ کھوایا تے تریڑ پینا شروع ہو گئی اے تے بڑی ٹھنڈ اے، صحیح گل، پالا ہو گیا ہن۔ نھیرا۔ اچھا۔ اچھا، اگے دیکھو، تہانوں میں دسیا ایہہ پمپ آ گیا۔ اگے پمپ کلیئر نظر آؤندا، لیکن ہن ویکھ لو دھند کنی کو ہو گئی۔ 1 the time ہو گیا تے دھند کنی کو ہو گئی اے۔ تے اسی پہرا دے رہے آں جناب میری۔ او ہو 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 ہو۔ ہاں جی۔ او جی۔ او جی۔ اچھا، اسی پہرا دے کے آئے آں ہن، مطلب پھیرا مار کے آئے آں۔ تے 1:30 the time ہو گیا تے ہن دھند پینا صحیح شروع ہوئی اے۔ ہن اگے نا دھند جیہڑی بہت زیادہ پیندی پئی اے۔ بہت زیادہ دھند پے رہی ہن۔ مطلب ہن کوئی نہیں نظر آ رہیا۔ کے حساب آ، ہن 5 منٹ بعد ویکھ دھند ای دھند ہو گئی۔ اکدم ای۔ اسی جاندے پئے اس ویلے نہیں آہی اینی۔ اسی ہو کے واپس آئے، تقریباً 5-10 منٹاں دا فرق پیا اے تے اکدم ای پے گئی۔ پر تے 5 منٹ بعد ہور زیادہ ہو جاندی۔ جا۔ جاگو! بس ٹھیک ہو گیا۔ گئی آواز۔ 4 وج کے 21 منٹ ہو گئے نیں۔ 4 وج کے 21 منٹ، ویکھیا جی، دھند لے گئی ساری۔ کور کر، کور۔ اچھا، دھند لے گئی ساری۔ تے ہن اسی آخری پھیرا مارن چلے آں، آخری پھیرا۔ کیوں جی؟ ایہہ ہن اسی آخری پھیرا مار کے آئے آں۔ میں کہیا جنانی کوئی۔ تے ٹائم کیا ہویا؟ 4:30 the time ہو گیا۔ تے ہن جیہڑی سردی اے نا، فل سردی پے رہی اے۔ ہتھ کمبدے نیں، صحیح گل اے، فل سردی پے رہی اے ہن۔ گلی جا کے تہانوں ملدے آں۔ اسی ہن گھر پہنچ گئے آں، 4:30 the time ہو گیا۔ تے مطلب صبح اذاناں دے ویلے چھٹی کرنی ہوندی اے، لیکن اسی اذاناں توں تھوڑا جیہا پہلاں آ گئے آں۔ ہن بیل مارنے آں۔ اگر تہانوں ویڈیو اچھی لگی نا، لائک، شیئر، سبسکرائب کر دیو، بیل آئیکن دا بٹن دبا دیو تاکہ میری آنے والی نئی ویڈیو تہاڈے کول آسانی نال پہنچ سکے۔ نعتاں دی بیل لوائی، نعتاں دی۔ تے چینل سبسکرائب کر دیو، بیل آئیکن دا بٹن دبا دیو تے چینل نوں ضرور سبسکرائب کریو۔ تے ویڈیو اگے چنگی لگی اے تے ایہنوں شیئر کر دیو۔ مہربانی۔ فیر ملاں گے اک نویں ویڈیو نال۔ تب تک لئی اپنے میزبان عثمان کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔ سردی اے، دند نال دند وجدا، کوئی گل ہوندی نہیں پئی۔ اوکے، اللہ دے حوالے۔